صاحب اور ان کے بعد ذاکر اہل بیت جناب سید توصیف حیدر زیدی صاحب آف لاہور۔ بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. مالک علی والیاں دی حفاظت فرما، علی والیاں دی زندگی دراز فرما، علی والیاں دے رزق عزت وچ اضافہ فرما۔ امام حسین بادشاہ سرکار دی عزت دا صدقہ، علی ولی اللہ پڑھن والیاں دی اولاد دے بخت مقدر مزید نیک فرما۔ خادم فرش عزا، میرے نہایت واجب المقام بزرگاں، بھائیاں دا پرخلوص اہتمام، خرچ اخراجات، سجدہ ذکر، نماز عشق، اظہار مودت، اجر رسالت، فاتح شام آقازادی اپنے پاک ویراں دی عزت دا صدقہ قبول اور منظور فرماوے۔ انہاں دے مرحومین دے مولا درجات بلند فرماوے۔ جتنے ذاکرین، علماء، عزادار دنیا توں چلے گئے نیں، مولا انہاں دے درجات بلند فرماوے۔ جتنے عزادار بیمار ہن، زین العابدین مولا دی پاک نعلین دا صدقہ، سخی حسین بادشاہ انہاں نوں مکمل صحت والی زندگی عطا فرما۔ جیندا جیندا دل ہے بارگاہ مولا دا ظہور جلد ہووے، صلوات اچی آواز نال پڑھو۔ اجازت ہے حضور؟ تو صرف کلمہ گو ہے، میں آل عبا پرست۔ تو صرف کلمہ گو ہے، میں آل عبا پرست۔ بندے آہندے نیں، تسی کیہڑا چوکھا مندے ہو؟ اسی وی تہاڈے جناں مننے آں۔ ایہہ پتہ تے وی توں ہی لگ جاندا ہے۔ دو عیداں ہوندیاں نیں سال وچ، رش بازاراں وچ ساڈا نہیں ہوندا، تہاڈا ہوندا۔ ایہہ محرم دا چن چڑھن والا ہے، سانوں بندہ بندہ آہندا ہے، تہاڈا چن چڑھن والا ہے۔ تو صرف کلمہ گو ہے، میں آل عبا پرست۔ تو معجزہ پرست، میں معجز نما پرست۔ جی۔ بسم اللہ۔ علی والے زندہ باد، علی ولی اللہ پڑھن والے ہمیشہ آباد اور شاد رہن۔ تو صرف کلمہ گو ہے، میں آل عبا پرست۔ تو معجزہ پرست، میں معجز نما پرست۔ تیرے میرے مزاج میں ارض و سما کا فرق۔ تیرے میرے مزاج میں ارض و سما کا فرق، تجھ کو خوشی عزیز ہے، میں ہوں عزا پرست۔ بسم اللہ، بسم اللہ بابا جی، بسم اللہ۔ تجھ کو خوشی عزیز ہے، میں ہوں عزا پرست، اور ہیں راستے ہمارے ازل سے جدا جدا۔ آج تو نہیں، ہیں راستے ہمارے ازل سے جدا جدا، تو پیرو سقیفہ، میں کرب و بلا پرست۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ مہربانی حضور۔ ولی ہند خواجہ معین الدین چشتی جی۔ انہاں فرمایا، شاہ است حسین۔ بادشاہ است حسین۔ اگے انہاں فرمایا، دین است حسین۔ کی فرمایا جی؟ دین است حسین۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، ایہہ دین نہیں۔ جملہ میں بھل کے نہیں پڑھیا، ان پڑھ وی نہیں، جاہل وی نہیں تے بے وارث وی نہیں۔ میں دو ترے واری ایہہ جملہ بھائی جان فیر پڑھاں گا۔ نماز، روزہ، حج، زکوٰۃ دین نہیں۔ نماز، روزہ، حج، زکوٰۃ دین نہیں۔ ایہہ ہر شے دین دے اندر ہے، دین دا ناں حسین ہے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ دین دا ناں حسین۔ زندہ باد۔ دین است حسین۔ میرا مولا سخی حسین بادشاہ دین۔ تے مولا علی بادشاہ کل ایمان۔ کل ایمان کسے ذاکر نہیں آکھیا، کسے مولوی نہیں آکھیا، کسے فرشتے نہیں آکھیا، کسے آیت اللہ، مجتہد، مراجع نہیں آکھیا۔ اس زبان وچوں ایہہ لفظ نکلے نیں جیہڑی زبان اللہ دے حکم دے بغیر حرکت نہیں کردی۔ وجہ تخلیق کائنات مصطفیٰ میرے پاک نبی فرمایا کہ کل کفر دے مقابلے چ کل دا کل ایمان یار۔ مولا حسین بادشاہ دین، مولا علی بادشاہ ایمان۔ اس توں سادہ الفاظ وچ تے اس توں بڑا رزلٹ، نتیجہ میں دے ہی نہیں سکدا۔ اور دل چاہندا جملہ تہاڈا نوکر ایسا تلاوت کرے، ہر بندہ نجف دے بادشاہ دے نام دی تلاوت کر کے ختم قرآن دا ثواب حاصل کرے۔ کربلا دا بادشاہ ہے دین، نجف دا والی ہے ایمان۔ یا انج آکھاں، پتر دین ہے تے پیو ایمان ہے۔ لڑن دا فائدہ کوئی نہیں، ضد دا علاج کوئی نہیں۔ اک واری کلا بہہ کے فیصلہ آپ کر، جیہڑا پتر نوں چھڈے گا بے دین ہو جائے گا، جیہڑا پیو نوں چھڈے گا بے ایمان ہو جائے گا۔ ہتھ بلند کر کے سارے قرآن پڑھو، حیدری۔ جیہڑا پتر نوں چھڈے گا بے دین، جیہڑا پیو نوں چھڈے گا بے ایمان ہو جائے گا۔ قصیدہ بہت جلدی میں جناب نوں سنانا چاہنا۔ الحمدللہ سارے عزت والے بیٹھے ہو، لائق احترام بیٹھے ہو۔ لفظ عزت ہے ہی مولا دی وجہ توں۔ عزت والا ہے ہی اوہ جیہڑا انہاں دے دروازے تے جھکیا ہے۔ کیونکہ قرآن چ اللہ بادشاہ فرمایا، "وتعز من تشاء وتذل من تشاء"، اللہ جسے چاہے عزت دیتا ہے، اللہ جسے چاہے ذلت دیتا ہے۔ اک بندہ میرے چھیویں امام کول آ کے آہدا، مولا، قرآن تہاڈے نانے تے اتریا ہے، تے جویں تسی جاندے ہو، ہور کوئی نہیں جاندا۔ مولا، مہربانی کرو، دسو تے سہی، اللہ قرآن وچ ایہہ گل کر کے تے بندیاں نوں کی دسنا چاہندا ہے؟ اللہ جسے چاہے عزت دیتا ہے، اللہ جسے چاہے ذلت دیتا ہے۔ شیعانِ حیدر کرار، تہاڈے چھیویں امام مسکرا کے فرمایا، قبر تک یاد رکھیں، اللہ جنوں عزت دینی ہووے، ساڈے بوہے تے جھکا دیندا ہے۔ شاباش۔ اللہ جنوں ذلت دینی ہووے، ساڈی دہلیز توں دور کر لیندا۔ اللہ جنوں ذلت دینی ہووے، ساڈے بوہے توں اس بندے نوں دور کر لیندا ہے۔ تے جیہڑا آل محمد دے بوہے توں دور ہووے، اللہ اسے دا نام رجس رکھیا ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اللہ اسے دا نام رجس رکھے۔ اک صلوات پڑھو تے میں قصیدہ شروع کراں۔ دامنِ عقل کو جو چاک نہیں کر سکتا۔ این بندے حج توں واپس آئے نیں جی، اوہ فیر واپسی تے بڑے تحفے لے کے آؤندے نیں، تسبیحاں، کھجوراں، مصلے، عطر تے آبِ زمزم۔ اوہ فیر تحفہ دیندے نیں۔ کھجوراں وی اوویں کھوی جاندیاں نیں۔ اوہ آبِ زمزم جیہڑا ہے، اوہ جھٹ کڈھ جاندا، بندے محفوظ کر لیندے۔ میں تے دو چار واری بابا جی ویکھیا ہے، جدوں کوئی بابا مرن لگے نا، تے آہندے نیں، اک چمچ ایہناں دے چاچے ہوراں دے اندر لاؤ، آخری ویلا ہے، زبان پاک ہو جائے۔ آبِ زمزم اک چمچ، زبان پاک ہو۔ دامنِ عقل کو جو چاک نہیں کر سکتا، وہ کبھی نور کا ادراک نہیں کر سکتا۔ بغضِ حیدر کی نجاست ہے نجاست ایسی، آبِ زمزم بھی جسے پاک نہیں کر سکتا۔ علی ماں، علی بادشاہ دی محبت جے تیرے دل وچ نہیں، آبِ زمزم وچ ڈب کے وی مر جائے نا، تے جنت دی توں خوشبو نہیں سنگھ سکدا۔ قصیدہ پڑھیے جناب۔ آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں۔ آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں، آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں، آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں، آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں۔ توجہ ہے میرے سرداراں جی؟ بسم اللہ کراں۔ جو بدبخت جدا رہتے ہیں، آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں۔ آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں، آلِ احمد سے جو بدبخت جدا رہتے ہیں، ایسے لوگوں سے محمد بھی خفا رہتے ہیں۔ حیدری۔ ایسے لوگوں سے محمد بھی خفا رہتے ہیں۔ ایسے لوگوں محمد بھی خفا رہتے ہیں۔ اللہ بادشاہ فرمایا، میری پہچان کی خاطر جو زمیں پر آئے۔ میری پہچان کی خاطر جو زمیں پر آئے۔ میرے مظہر، میرے وارث ہیں، میرے گھر آئے۔ میرے مظہر، میرے وارث ہیں، میرے گھر آئے۔ وہ تو بس پانچ ہیں جو زیرِ کسا رہتے۔ وہ تو بس پانچ ہیں جو زیرِ کسا رہتے ہیں۔ ماتمیاں دے خلاف، علی والیاں دے خلاف، شیعانِ حیدرِ کرار دے خلاف جتنے بھی پروگرام بن جان، جتنے بھی پروگرام بن جان، اپنے نوکر دی بات یاد رکھنا، یہ ہوائیں گزر جائیں گی گرداب کہاں، یہ ہوائیں تو گزر جائیں گی گرداب کہاں۔ عصرِ حاضر کے یزیدوں میں بھلا تاب کہاں۔ عصرِ حاضر کے یزیدوں میں بھلا تاب کہاں۔ میرے وارث ہیں وہ جو کرب و بلا رہتے ہیں۔ میرے وارث ہیں وہ جو کرب و بلا رہتے ہیں۔ علی والیاں دا نوکر، ماتمیاں دا غلام، اک التماس کرنا چاہندا اے۔ جس بندے دے دل وچ علی ولی اللہ ہے نا، جس بندے دے دل وچ نجف دے بادشاہ دی محبت ہے نا، اس بندے دا دل دھڑک رہیا ہے تے آواز آ رہی ہے، کوئی تلوار نہ نیزہ نہ کوئی خنجر ہے۔ کوئی تلوار نہ نیزہ نہ کوئی خنجر ہے۔ میرے مولا کی ولایت تو میرے اندر ہے۔ میرے مولا کی ولایت تو میرے اندر ہے۔ میری شہ رگ سے بھی نزدیک خدا رہتے ہیں۔ بسم اللہ۔ صدقے جاواں، صدقے جاواں۔ جیوو، مولا زندگی دے۔ سلامت رہو جناب۔ میں تے تہاڈی وی جتی دا نوکر ہاں جی۔ جیہڑا اس حالت چ یا علی آکھ رہیا اے، تے جیہڑا 35 سال مدرسے چ لا کے آکھے، علی ولی اللہ مت پڑھو، میں ایندی جتی نہ چماں؟ شیر ملا جاؤ۔ بہت اچھے لگدے نیں او ماتمی جیہڑے نماز پڑھدے نیں۔ بہت اچھے لگدے نیں او ماتمی جیہڑے نماز پڑھدے نیں، اور بہت برے لگدے نیں او نمازی جیہڑے ماتم نہیں کردے۔ آہا، آہا۔ مل کے۔ بسم اللہ۔ بہت مہربانیاں، بہت ذرہ نوازی۔ شیر ملاحظہ ہو۔ پشت پہ ماتم زنجیر سجایا ہم نے۔ پشت پہ ماتم زنجیر سجایا ہم نے، اپنی چھت پر تیرے پرچم کو لگایا ہم نے، اپنی چھت پر تیرے پرچم کو لگایا ہم نے۔ کیسے بچ پائیں گے جو تیرے سوا رہتے ہیں؟ کیسے بچ پائیں گے جو تیرے سوا رہتے ہیں؟ ایک قصیدہ اور پڑھیے جی۔ مجمع بڑا سلجھیا اے۔ قصیدہ میں تہانوں سنان لگا علماں والے بادشاہ دی پاک اماں دی شان دا۔ اور 13 اگست چکوال، اس قصیدے تے تہاڈے نوکر نوں مولا پاک نے تمغۂ حسین ام البنین عطا ہویا۔ نجات بندے دی عقیدے تے۔ کیندے تے؟ شیطان نالوں چوکھیاں نمازاں تے چوکھیاں ٹکراں کسے نہیں ماریاں۔ شیطان کول عمل ہے سی، عقیدہ کوئی نہیں سی۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، جہاد، خمس، ہر نیک عمل ایہہ بعد وچ چیک ہونا اے، پہلوں عقیدہ چیک ہونا اے۔ جو کہتے ہیں محمد ہم جیسا، تو توں دیہاڑی دی 2000 رکعت وی پڑھیں نا تے اللہ دی طرفوں لعنت ہونی اے، قبول کوئی نہیں۔ ہماری طرح کھاتے تھے، ہماری طرح پیتے تھے، ہماری طرح پہنتے تھے۔ بندے دا پتر بن۔ تیرے نقش ابے نال نہیں رلدے، انہاں دے نقش اللہ نال رلدے نیں۔ جی، بسم اللہ۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ نجات بندے دی عقیدے تے، عقیدہ شروع ہوندا ہے بابا جی ماں دی جھولی توں۔ جیویں دی جھولی ہووے دی، اوویں دا عقیدہ ہووے گا۔ جیویں دی جھولی ہووے دی، اوویں دا عقیدہ ہووے گا۔ تاں نبیاں دے سلطان آکھیا سی، یا علی، چنگیاں ماواں دے پتر تیرے نوکر ہوسن۔ اور دوسری بات، انسان دی پہلی درسگاہ ماں دی آغوش، آغوش مادر۔ ایہہ میں بار بار گل تاں کر رہیا، جس بندے تک ایہہ گل پہنچ گئی، اوہنوں قصیدے دا پہلا مصرع بہت جلدی پسند آئے گا۔ انسان دی پہلی درسگاہ ماں دی آغوش، ماں دی آغوش۔ علماں والے سخی دی پاک اماں مصلے تے بہہ کے فرمایا، میری آغوش میں جو پلتے ہیں، ان کا لہجہ خدا سے ملتا ہے۔ ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، حیدری۔ بسم اللہ جی۔ حیدری۔ میری آغوش میں جو پلتے ہیں، ان کا لہجہ خدا سے ملتا ہے۔ میری آغوش میں جو پلتے ہیں، ان کا لہجہ خدا سے ملتا ہے۔ میری آغوش میں جو پلتے ہیں، ان کا لہجہ خدا سے ملتا ہے۔ جو بھی تقدیر میں نہیں ہوتا، وہ بھی میری عطا سے ملتا۔ ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ میری اوقات توں زیادہ تساں پیار کیتا۔ پاک سیدہ راضی ہو۔ دعا سے نہیں، عطا سے۔ دعا سے نہیں، عطا سے۔ باب الحوائج بادشاہ دی پاک اماں، قمر بنی ہاشم دی پاک اماں، ناز امامت دی پاک اماں، اعتماد امامت دی پاک اماں، فخر سادات دی پاک اماں۔ اک بندہ داد چا دے، اوہدی جتی نوں سلام، پناہ گاہ حسین دی پاک اماں۔ آہا، آہا، سیالکوٹ زندہ باد۔ جنہاں ایہہ جملہ تحفہ وصول کیتا، اک تحفہ ہور دے جاواں، سر میرے تے قرآن اے، نتیجہ اے پنجتن دی اماں۔ مصلے تے بہہ کے سخی عباس شہنشاہ بادشاہ دی پاک اماں فرمایا، جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ بسم اللہ کاظمی صاحب، بسم اللہ، بسم اللہ۔ جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ لوگ جھکتے ہیں جس کے پرچم کو، لوگ جھکتے ہیں پرچم کو، او میرے آگے وہ سر جھکاتا ہے۔ شاباش۔ جیو، جیو۔ حیدری، سبحان اللہ، کیا کہنے، جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ لوگ جھکتے ہیں جس کے پرچم کو، لوگ جھکتے ہیں جس کے پرچم کو، میرے آگے وہ سر جھکاتا ہے، میرے آگے وہ سر جھکاتا ہے۔ میرا بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا۔ سر اٹھاؤ، سر اٹھاؤ۔ علی کے بیٹوں کو۔ ہاں، ایسے شرم و حیا سے ملتا، ہاں، جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا۔ بسم اللہ۔ ہاتھ اچا کر کے بولو، حیدری۔ مجال نہیں، مجال نہیں۔ تابعدار، میری کیا مجال؟ مولا تہانوں صحت دے، زندگی دے، تندرستی دے۔ صدقے۔ جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ جس کو سجدہ وفا بھی کرتی ہے، مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے۔ لوگ جھکتے ہیں جس کے پرچم کو، لوگ جھکتے ہیں جس کے پرچم کو، میرے آگے وہ سر جھکاتا ہے، میرے آگے وہ سر جھکاتا ہے۔ میرا بیٹا علی کے بیٹوں کو شرم و حیا سے ملتا ہے۔ ہاں، میرا بیٹا علی کے بیٹوں کو شرم و حیا سے ملتا ہے۔ ہاں، جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا۔ بڑی مہربانی۔ جنہاں بندے اجے تک یا علی نہیں آکھیا، تہانوں میں چنگا نہیں لگدا کہ ویہندے ہی انج او۔ یا علی، یا علی، یا علی، مدد حق۔ شعر ملاحظہ ہو۔ مینوں اپنی زندگی توں پیارا شعر ہے، مینوں اپنے پتراں توں پیارا ثواب سمجھنا۔ علمائے حقا تے صدقہ خور ملاں، ایندے توں مولا پناہ دے۔ صدقہ ایڈی وڈی شے وے، صدقہ موت کھا جاندا ہے، ملاں ایڈی وڈی شے وے، صدقہ وی کھا جاندا ہے۔ بولو جناب، انج ہی ہے نا جناب؟ اے میرے ہتھ ویکھیا جی۔ تے اگلی گل سنیا جی۔ میرے آقا ذاتی فرمایا، میرے بیٹے میرا فضائل ہے۔ بابا جی۔ ان کی مسند میرا بچھونا ہے۔ ہاں، میرے بیٹے میرا فضائل ہے۔ ان کی مسند، پھر آکھو، بچھونا ہے۔ میرے بیٹے میرا فضائل ہیں۔ ان کی مسند۔ لو جی، علمائے حقا دی گل کیتی ہے تے قبلہ تقوی صاحب آ گئے۔ اجازت ہے میرا سردار۔ ایسے لوگاں دا سایہ ساڈے سراں تے سلامت رہوے۔ مولا امیر المومنین دی پاک ولایت دا صدقہ تقوی صاحب نوں مولا زندگی دے، صحت دے، تندرستی دے، سایہ انہاں دا سلامت رہوے۔ ملکہ شام دی دہلیز دے فیض یاب، مالکۂ کن فیکون دی خاص نگاہ کرم۔ قبلہ اجازت ہے جی؟ میں تہانوں تحفہ دینا چاہنا جی۔ قصیدہ میں اس آقا زادی دی عظمت تے تلاوت کر رہیا جن دے قدماں تھلے علماں والے بادشاہ دی جنت۔ لفظ ام البنین۔ پاک سیدہ فرمایا، میرے بیٹے میرا فضائل ہے۔ ان کی مسند میرا بچھونا۔ مولا میری مدد کرنا، مولا میری مدد کرنا۔ میرا فضائل ہے، ان کی کی مسند میرا بچھونا ہے۔ اس علی کی میں ہمسفر ٹھہری، اس علی کی میں ہمسفر ٹھہری، او جس کا ہونا خدا کا ہونا ہے۔ ایہہ ہتھ قبر تک محتاج نہ ہووے جیہڑا بلند اے۔ سارے بولو حیدری۔ اللہ، اک منٹ گل دا جواب دیو۔ آل ورلڈ دے علماء وی تے آل ورلڈ دے کلمہ پڑھن والے وی، بندیاں نوں اللہ دا پتہ کیویں لگا اے؟ آ جیہڑے آہندے نیں ذاکر مولا علی نوں حد توں زیادہ ودھا جاندے نیں جی، اللہ توں وی ودھا جاندے نیں۔ توں کیہڑے تھرمامیٹر نال اللہ میچیا اے؟ ایہناں آکھیا اللہ ہے، لہذا ہے۔ ایہناں آکھیا ہے، لہذا صدقے جائیے، سبحان اللہ۔ قبلہ فرما رہے نیں، حبیب رضا، اگر ایہہ سجدہ نہ کردے تے ایہہ ہی اللہ ہن۔ جی۔ ایہناں دسیا، ایہناں ثابت کیتا۔ تفصیل چ نہیں جانا چاہندا، وضاحت چ نہیں جانا چاہندا۔ اک اک لفظ تے توجہ۔ میری آقا زادی فرمایا، میرے بیٹے میرا زائل ہیں، کن کی مسند میرا بچھونا ہے۔ میرے بیٹے میرا فضائل ہیں، کن کی مسند میرا بچھونا ہے۔ اس علی کی میں ہمسفر ٹھہری، اس علی کی میں ہمسفر ٹھہری، جس کا ہونا خدا کا ہونا ہے۔ ہونا خدا کا ہونا ہے۔ درسِ عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا۔ درسِ عرفان عرش والوں کو میرے گھر کی وفا سے ملتا۔ او میری چادر میں بھی وہ سب کچھ ہے جو حدیثِ کسا سے مل۔ مہربانی۔ شکریہ۔ بس بہت زیادہ پڑھ گیا۔ چند منٹ پرسہ، چند منٹ انہاں نوں روویے جنہاں دے رون تے پابندی آہی، جنہاں دے رون تے اج وی پابندی۔ میرے گریے سے عبادت کا سلیقہ سیکھو، چشمِ پرنم کئی سجدوں کا بدل ہوتی ہے۔ اک بند میں پڑھن لگا۔ پیر گلزار حسین شاہ ابوالخیر والے، انہاں دا لکھیا بند، انہاں دے درجات بلند ہون، ایندا ثواب انہاں دے نامۂ اعمال وچ جائے۔ سادات، غیر سادات، مولا دے عظیم عزاداراں توں اجازت لے کے، بانیِ مجلس خوش مہمان ہو، تسی خوش نصیب ہو جنہاں دی مہمان ہے اج فاتح شام سین۔ اک بند پڑھنا چاہنا۔ قرآن آہدا اے۔ میں کی پڑھیا؟ قرآن آہدا اے۔ غسل دے ویلے ہتھ میت نوں سخت نہ لاؤ، تے کرو کوشش جلدی دفن کرن دی، اتے آپ جنازہ۔ بسم اللہ۔ نوکر آں جی چاچا، نوکر آں میں۔ جی کراں، بسم اللہ کراں۔ اے سین دا تیرے تے کرم ہے۔ کرو کوشش جلدی دفن کرن دی، ایتھے آپ جنازہ۔ جیندے مذہب وچ ماتم جائز ہے نا، چوتھی سطر سنے۔ او کیہڑا جرم عقیل دے پتر دا ہا، ہر پتر دا ہا، گلزار نوں اے سمجھاؤ۔ ماتم کرن آلی ایہو گل اے، کتھے لکھیا اے میت نوں رسیاں پا کے بازار دا سفر؟ ماتم جائز ہے، ماتم جائز ہے جی۔ ہتھ نہ جوڑو۔ جی، جی، جی بابا۔ او کتھے لکھیا اے میت نوں رسیاں پا کے بازار دا سفر؟ بسم اللہ کراں میرا سردار۔ جی، بسم اللہ۔ ہاں، ہاں، ہاں۔ مولا تہاڈا سایہ سلامت رکھے۔ تقوی صاحب فرماندے پئے نیں، حبیب رضا، 9 ذی الحج شہادت ہوئی جناب مسلم دی، تے 12 محرم مسلم دی دھی کوفے آ گئی۔ سجاد بادشاہ دے پاسے ویکھ کے مسلم دی دھی آہدی اے، میرا ویر، اک گل دا جواب دے، کیا کوفے چ لوگ میت نوں کفن نہیں دیندے؟ میرا دل کوئی نہ، مگر تہاڈے ہنجو، تہاڈا گریہ مینوں مجبور پیا کردا اے، میں ہور بند پڑھاں۔ دو مقتولاں دیاں قبر دے وچ وی تے نہیں ہوئیاں اکھیاں بند۔ کیہڑا کیہڑا؟ اک مسلم پتر عقیل دا، دوجا زہرا دا فر۔ شالا پتراں دی زندگی ہووی، شالا دھیاں دے برقعے ہونی۔ آہدا پیا اک دیاں دھیاں او پچھدیاں رہیاں، ایتھوں کوفہ کتنا پندھ اے؟ شبیر دیاں دھیاں آئیاں لاش اتے وچ رسیاں دے۔ بس۔ مک گئی میری حاضری۔ خرچہ تے ویکھ لاہور دی سین دا۔ چھ پتر، دو دھیاں، سر دا وارث تے سر دی چادر۔ اے چادر بی بی نوں پتراں توں وی پیاری آہی، دھیاں توں وی پیاری آہی، وارث توں وی پیاری آہی۔ پروگرام میرا کجھ ہور آہی، مگر دو توں دو وین۔ دو پتر بابے نال کوفے، دو پتر شام غریباں نکھڑے، جنہاں نوں لبھدی، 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 لبھدی لاہور آئی اے۔ دو پتر میری سین دے کربلا شہید ہوئے۔ بس صدقے، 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 شالا دھیاں دے برقعے ہونے۔ میرے بزرگ پیا دے ماتم کر کے حبیب رضا، عباس دی بہن مسجداں وچ اعلان کرواندی ہے۔ ہاں۔ آئے میں صدقے جاواں، صدقے جاواں، صدقے جاواں۔ پیا آہدن حبیب رضا تلوار نال شہید نہیں ہوئے، شام غریباں گھوڑیاں دے ٹاپاں تھلے آ کے۔ تقوی صاحب، سیدو، سردارو، جتنے سیدو، میں تہاڈی نوکرانی دا پتر ہاں، دیو اجازت، میں مصائب وچ اک دعا منگ لواں۔ آہدا پیا منگ دعا، نہ پتر مرن وو، شالا عید دے ڈینہہ قیمہ دے تے پیو نہیں بھلدا، رہندا قبر دے وچ وی۔ ماتم کرنا، ماتم کرنا جی، ہتھ نہ جوڑو جی۔ واہ قسمت سین رقیہ دی، پہلے بیوہ تھئی وچ راہ دے، تے دوجا عید دے ڈینہہ کس پتر گئے پردیس دے وچ دکھی۔ عید آئی۔ میں لاہور ایہو دعا منگی، اک دعا سارے منگو، شالا کسے ماں دا پتر گم نہ ہو جاوے۔ اک سید منہ تے ماتم کر کے آہدے نیں، حبیب رضا، جس ماں دا پتر گم ہو جائے نا، باہر آلے دروازے دا کنڈا بھاویں ہوا نال ہلے، ماں نوں انج لگدا اے میرا پتر آ گیا۔ دوویں دھیاں جناب مسلم دیاں سخی حسین کول آئیاں۔ آہدیاں، ماما، دنیا دا دستور اے، عید نیڑے آوے، بھرا بھیناں کول آندے نیں، پتر ماواں کول آندے نیں، ماما، اج عید اے، اللہ دا ناں ای، ویر ملا۔ سید دو جوڑیاں یمنی در چائن، دھیاں دے ہتھاں تے رکھن، دوواں بھیناں در چا کے اکبر دے بابے دی جھولی اچ رکھن۔ چاچا، شالا دھیاں دے برقعے سلامت رہن۔ اکبر دا بابا تے میریاں دھیاں، کیا در نہیں پسند؟ نکے نکے ہتھ جوڑ کے آہدیاں نیں، اے در ساکوں منظور نہیں، تے ساڈے اصلی در منگوا دے۔ او سانوں ہجر بھائیاں دے مار مکایا، ساڈے دل دی پیاس۔ ماما، کائنات تیری مٹھی اچ بند اے، اکبر دا صدقہ اک واری وکھاویں آ، ساڈے ویر عید کیویں پئے کریندن۔ اللہ گواہ اے، دوواں دھیاں نے شبیر جھولی اچ بہایا اے، متھے چمے نیں، حجابات ہٹائے نیں۔ جیہڑے ویلے جناب مسلم دیاں دھیاں ڈٹھا، آہدیاں، ماما، دریا دا کنارہ اے، دو نکے نکے بال۔ سید آہدا، ایہو تہاڈی نکڑی جوڑی اے۔ جیہڑے ویلے بھیناں ڈٹھا اے، بے غیرت تلوار چا کے پیا آہدا، چولے لاہو۔ مرحبا، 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 مرحبا۔ چولے لاہو، وڈے لاہے، نکا آہدا، اینوں دس پویندی وی ماں ای، لہیندی وی ماں ای۔ چھوڑ دتیاں میں گلاں۔ حرام زادہ تلوار چا کے آہدا، دسو پہلے کنوں ماراں؟ وڈا بھرا آہدا، پہلے مینوں مار، نکے پتراں دی جا تے ہوندے نیں۔ نکا آہدا، پہلے مینوں مار، او وڈے پیواں دی جا تے ہوندے نیں۔ حرام زادہ تلوار چا کے نکے شہزادے دے نیڑے آیا۔ وڈا بھرا ہتھ جوڑ کے آہدا، توں ظلم نہ کر میرے ویرن تے، او توں ظلم، او میرا رب دے نام سوال، جے مارنا ای میں حاضر ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ او میرا رب دے نام۔ اپنے قاتل دے پاسے ویکھ کے جناب مسلم دا پتر آہدا، ایکوں چھوڑ وطن تے ٹر ویسی۔ او کرے عید بھیناں دے نال۔ کر سوال حبیب رضا، وڈا شہزادہ آہدا، جریا نہ مار، بے حیا کوئی منی یا کوئی نہ۔ سارا مجمع معاف کرے، حرام زادے جناب مسلم دے نکے پتر دی بے ادبی کیتی اے۔ وڈا بھرا ماتم کر کے آہدا، جتھے بے ادبی پیا کردا، او اتھے مڑی بوسے دیندی آہی۔ ماتم کرنا۔ اتھے مڑی بوسے، او ایندا خیال رکھے ہر منزل تے۔ ہتھ کڈھ میرے ویر دیاں زلفاں۔ آخری وین۔ جنہاں جھولیاں چ پتر نیں منگ لینا، نوکراں بھائی، انشاءاللہ جیندا رہویں۔ ممبر گواہ اے، بیبیاں آہدیاں، ماما ہتھ ایتھے رکھیں، اسی ماں نوں ساڈا وی اے۔ نکی بھین شہزادیاں دی آ گئی، آہدی، اماں جلدی آ، پتر لبھ پئین، ماما معجزے نال پیا ملیندا اے۔ لاہور دی عالیہ آ گئی، آہدن، وے ویر، اج عید اے۔ صدقہ، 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 اکبر دا صدقہ، اک واری مینوں وی وکھا۔ جیہڑے ویلے ماں ڈٹھا، چولے لتھے ہوئے۔ بی بی آہدن، اکبر دا بابا، میری آواز پتراں تک پہنچا۔ باہیں ودھا کے سائیں آہدن، وے لال، ماں راضی نیں۔ اللہ گواہ اے، ماں ویہدی پئی آہی، بھیناں ویہدیاں پئیاں۔ نکے شہزادے ہتھ جوڑن، وڈے دی گردن جدا ہو گئی اے۔ نکا آہدا، مار لئی، دے اجازت، میں بھرا دا جنازہ پڑھ لواں۔ جیہڑے ویلے ماں دی آواز پتر دے کن تے آئی اے، دریا دے کنارے تے دوڑ کے آہدا، ہے وی آخری ویلا۔ مرحبا، مرحبا۔ ممبر گواہ اے، وڈے بھرا دی تڑپدی لاش سامنے رکھ کے آہدا، اللہ اکبر۔ عباس دی بھین ماتم کر کے آہدی اے، کرے نال کلام رقیہ دے۔